انگنت لتعداد بے حد و حساب درود و سلام آقا دو جہاں سرور کائنات میری اور تواڈے پیر و مرشد جناب محمد صلی اللہ علیہ وسلم دی ذات پاک واسطے محبوب کائنات دا نام سن کے سستی نہ کریا کرو۔ کوئی بھی مجلس محفل ہوئے بآواز بلند درود پڑھیا کرو تو آکے تواڈے ال ویکھ کے مزید لوگ درود پڑھیں۔ جڑا آپ دا نام سن کے درود نہیں پڑھدا بخیلاں دی لسٹ اندر آ جاندے، کنجوساں دی لسٹ اندر آ جاندے۔ ایسے بندے دی دنیا آخرت برباد ہو جاندی ہے جڑا نبی دا نام سن کے درود نہیں پڑھدا۔ تے جڑا ایک واری پڑھ دے اللہ دے تے 10 رحمتاں کر دے، 10 نیکیاں دیندے، جنت اندر 10 درجے بلند کر دے تے اللہ 10 گناہ معاف کر دے۔ درود پاک لو سستی نہ کریا کرو۔ بدنام تے سی ہیں ہی ہاں لیکن اے بدنامی کچھ نہیں، ساڈا ایمان ہے جس دعا اندر درود نہیں اللہ دعا قبول کردا، جس نماز اندر درود نہیں اللہ نماز قبول کردا۔ تے الزام لان والیاں دیاں اپنیاں کتاباں چ لکھے ہے بھی درود پڑھ لو تے ٹھیک ہے، جے نہ پڑھو تے پھر بھی ٹھیک ہے۔ اسی آنے ہاں سینے تے ہاتھ مار کے جس نماز اندر درود نہیں وہ نماز